بھی اہتمام جناب اعلیٰ قبول تھی ویسی میری تقریر بھی تہاڈا آون بھی قبول تھی ویسی اپنی بھی اصلاح کریں میری بھی اصلاح کریں نیکی والے رستے تے ٹر پو اللہ تیری مدد کرے سی اللہ تینو خزانہ غیب پوری عطا کرے سی حضور چلن صحابہ نال میٹھے صحابہ پیارے صحابہ نال حضور نے فرمایا صحابہ ان قبریاں لے دے حالات جان دے وے صحابہ عرض کرن اللہ دا نبی اے غیب دیاں گالی اللہ تے اللہ دا رسول جانے فرمایا انہاں تے عذاب پیا تھی لے کیا تھی نہ پائے انہاں تے عذاب پیا تھی لے آقا عذاب پیا تھی لے انہاں تو کیڑی وجہ تو عذاب پیا تھی لے تو جملے اس لئی حضور فرمایا انہاں دے وچوں ہی ایسا آدمی ہے جڑا چغل خورا کیا بولو چا سارے جڑا چغل خورا اتو دی سن کے اٹھا اتو دی سن کے اٹھا روپ آرام دے نال ناراواں دے دا بھئی انہاں دی لڑائی پئی راوے میرا ہاں ٹھنڈا تھیندا راوے چغل خورا اتو دی سن کے اٹھا چغلیاں مرے دا ہن میرو بھائی دیکھو اللہ اکبر اللہ دے نبی نے فرمایا تو جا بندہ ہوئے جیڑا جناب اللہ پیشاب دے چھٹیاں تو نہ پاکی تو نہ بچدا تو ہے ای کم دی وجہ تو عذاب دے وچ گرفتار تے مبتلا ہن اللہ دے نبی نے صحابہ کو فرمایا کھجور دیاں دو ٹہنیاں لے آؤ کھجور دیاں دو ٹہنیاں لے آئے اللہ دے نبی نے اپنے ید اللہ والے ہتھاں دے نال ایک ٹہنی او قبر تے گاڑی ہے بھئی او قبر تے گاڑی ہے اللہ دے نبی نے فرمایا جب تک اے تر راسن جب تک اے تر راسن کیونکہ ہر چیز اللہ دی تسبیح بیان کریں دیے وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ ہر چیز اللہ دی تسبیح بیان کریں دیے فرمایا جب تک اے تر راسن اے اللہ دا ذکر کرے دے راسن انہاں تو عذاب ٹل دراسی او میرا سوال تو آنے والے اگر جناب اعلیٰ کھجور دی ٹہنی اللہ دا ذکر کرے تے انہاں تو عذاب ٹل سجدے تے جے کو اللہ اشرف المخلوقات بنائے اتنے آئے بیٹے وے طلبہ پڑھے ختم قرآن شریف سورۃ اخلاص پڑھ کے آج آگا اسا انہاں نے ایصال ثواب کرے سو استاد گلزار صاحب دے والد فوجی ریاض صاحب دے والد فوجی یعقوب صاحب دے والد دی طرف ایصال ثواب کرے سو اگر کھجور دے ٹہنیاں دے ذکر کرن دے نال عذاب ٹل سکدا ہے تب والد جناب اعلیٰ بندیاں دے ذکر اور قرآن پڑھن تے ایصال ثواب کرن دے نال اللہ انہاں دیاں قبراں کو چاندنی کر لے سی دعا ہے اللہ تعالیٰ اللہ تعالیٰ تہاڈی میری حاضری